مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کیجیے۔ یہ کوئی بیٹھے تو ہیں، آ جائیں۔ آ جائیں، آ جائیں۔ کھمدا دا ساہ اے، بھلے جوڑ کے ہتھ لا۔ السلام علیکم جی۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ وعلیکم السلام، وعلیکم السلام۔ اس علاقے دے وڈے تسی ہو جناب؟ ہیلمٹ میرا ناں ہے۔ جی جی، ہیلمٹ صاحب، باہروں سانوں دسیا بندیاں بئی تسی اس علاقے دے وڈے۔ وڈیرا میں آں۔ اے جناب، اک سکیم ہے جی، اسی دیہاتاں جا کے، پنڈ تھاواں جا کے سکیم تے جناب۔ بڑیاں سکیماں چلیاں ودیاں بڑیاں۔ ہاں، جیہڑے وڈے لوک ہن، انہاں دے کول ملنے آں، انہاں جیہڑا جا جا گھر جاون نالوں نا اچھی گل ہے، اک بندہ وڈے بندے کول وگ جاوے جی۔ کیوں میڈم جی؟ جی، جی، بالکل۔ تے اتھے بہہ کے تے ساری مسئلہ حل۔ میں ادھروں اتے وڈا ہے کیہڑا؟ ہیں؟ اس ایسی گل ہے نا جی، ٹھیک ہے، اسے واسطے تہاڈے کول آیا۔ میں کہنا میں ادھروں اتے وڈا ہے جیہڑا۔ سر، میں ایہو گل تے تہاڈے واسطے آیا بھئی۔ میں سر کوئی بوٹیاں دی سر؟ او سر، او نہیں سر، اک تاں تسی میڈم۔ تہاڈی بہت تعریف سنی اسی، اسے لئی اسی تہاڈے کول آئے آں۔ ایہہ سکیم اسی تہانوں دینا چاہنے آں۔ تسی ساڈی گل تے سنو۔ مینوں کائی لوڑ نہیں جیہڑی سکیم دی، لوڑ تے پیسیاں دی۔ چلو میرے غریب غربا جیہڑے انہاں دے واسطے۔ ہاں جی۔ انہاں غریباں واسطے۔ ہاں، ایہہ گل کر کے سدھا کہ بول۔ اچھا سر، اوہدے سکیم وچ آ گئی، گاں ہو گئی، بکری ہو گئی، مجھ ہو گئی۔ ہاں۔ میڈم جی، باقی تسی تفصیل نال دسو جی، ایہہ کی انہاں دا شیڈول ہے؟ اگر اسی تہانوں بھینس دینے آں، اوہدے چ اسی ایڈوانس تہاڈے کول 10,000 روپیہ لواں گے۔ اگر اسی تہانوں گائیں دینے آں، اوہدا ایڈوانس تہاڈے کول 13,000 روپیہ لواں گے۔ اگر تسی بکریاں لینیاں نیں، ہاں۔ فیر 3 توں 5000 روپیہ۔ او میں سر تہانوں سمجھانا، او اس واسطے نا اک شے لکھ روپے دی ہے۔ تے تہانوں 10,000 ہی ملدی پئی ہے۔ بچت ہے۔ او دفتر دے نا اخراجات کو خرچے واسطے، اس واسطے پیسے لے رہے، لیکن دے او فری رہے ہیں۔ ایسے طریقے نا میڈم۔ تے تسی کرو، علاقے دے جیہڑے بندے نوں ضرورت ہے، انہاں نوں سدو تے پیسے سانوں جمع کرواؤ۔ تے باقی جناب، انشاءاللہ اسی اتھے جا کے لمبر بنا کے تہاڈے تے فون کراں گے۔ جیویں جیویں ہوئے تہاڈے گھر گاں، ہاں جی۔ مجھ، بکری پہنچ۔ جنہیں جیہڑی چیز لینی ہوئے، اوہنوں اسی گھر پہنچا دیاں گے۔ سمجھ گئے؟ اس وچ تہاڈا ناں بنا رہے میں، مینوں پتہ تسی۔ اوئے اگے میرا ناں بنیا یار، توں گل کیویں کرنا؟ تہاڈی مزید عزت بن جائے گی۔ مزید عزت بن جاسی۔ عوام جیہڑی تہاڈے آکھے لگ تے کم کریسی، تہانوں دعا ہی دیسی تے تہانوں انج راضی کریسی نے بندے ویکھسن۔ تیرا اپنا ناں کے؟ میرا ناں ہے جی جگنو۔ جگنو؟ جی۔ ہن میری سن توں جگنو صاحب، گل سن۔ تیرا اپنے بوہے توں، اپنی گلی توں اگا ناں کوئی نہیں۔ میں ہیلمٹ، میرا پوری دنیا تے ناں ہے۔ جی، تساں منگدے ہیں نا، تاں واسطے۔ اوئے! چول ترین، میں ایک نام والا بندہ۔ او یار، میں اسے واسطے آیا، بندے ساتھ ساڈے نال باہ نہیں تو چلیے میڈم جی، بے وقوف۔ نہیں، نہیں، بیٹھو۔ بکواس نہ کر۔ سنو، تہاڈی گل حق دی آئی ہے، ٹھیک ہے؟ میں جناب تہانوں بندے سد کے انہاں دا ناں لکھاؤ تے پیسے جمع کرو۔ بس تسی بیٹھو، میں پیسے لے کے آ رہیا، کیونکہ وسیب میرا، تہانوں تکلیف نہ ہو۔ ٹھیک ہے۔ اسی انتظار کر رہے ہاں، تھوڑا کرو انتظار۔ جی۔ اٹھو۔ آؤ۔ پورا۔ ہاں، نہیں، نہیں، آ جاتے ہیں، کوئی بات نہیں۔ سارے بندے اپنی گلی اکٹھے کر کے، انہاں کول پیسے اکٹھے کرا کے، جیہڑا گاں لوے، جیہڑا مجھ لوے، جیہڑا بکری لوے۔ ٹھیک ہے؟ جی ہاں، جی۔ چل، او پیسے دیواونے۔ ٹھیک ہو گیا۔ پورا۔ ہن گن لا۔ او گنن دی کوئی لوڑ نہیں، آ گئے پیسے، آ گئے، ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے۔ بیٹھو۔ ایہہ سارے عوام نوں تسی مطمئن کر کے پیسے لائے نا؟ او یار، ساریاں دا میں کر کے آیا، پیسے انہاں کول آئے، میرے کول گھروں جاونے۔ ایہہ گاں، مجھ یا لیلا بکرا انہاں دے گھر وینا، میرے گھر جاونا۔ تہاڈا جناب نام؟ میرا تاں مال سارا کھلا ہے، تیرے جیہڑے جھوٹے کھلے نے بدھے۔ ٹھیک ہو گئے، ٹھیک ہو گئے۔ مال مینوں پتہ ہے، میں ٹپیا تے جیہڑی دو گدی کھلیاں پر ڈیرے تے، او تہاڈی ہے؟ او وی ساڈی ہے، آ نوکر ویہندا پیا۔ ہاں۔ دو گدی لد کے پٹھیاں دیاں۔ اچھا سر، سانوں میڈم چلیں؟ ناں لکھ لو جی، ناں۔ ہاں جی، نام لکھوا دیں مہر اپنے۔ اچا، مہر اچا تہانوں سدن۔ ہیلمٹ مار، ہیلمٹ۔ مار ہیلمٹ۔ ٹھیک ہے۔ کنے کنے پیسے دتے نیں؟ ولدیہ تے میرا ناں لکھ دیو۔ ٹھیک ہے۔ اچھا، ایہہ انہاں دتے جناب 5 لکھ روپے سارا ہو گیا ٹوٹل۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے، لمبر نال میں دس دینا۔ ٹھیک ہے۔ تے مزید انشاءاللہ جی 2-3 دن تک نا تہانوں کال آ جائے۔ مہربانی کرنی اے۔ ایہہ منڈالا بھری آونا۔ ہاں۔ اتھائیں گھل چھوڑنا، تسی آپے ورتاونا۔ ٹھیک۔ میں تہاڈا ناں بنایا اے، تے جیہڑے بندے کول تساں پیسے لین، تہانوں رنگ دیسن، ایں رنگیسن نا، تو یاد کرو۔ ٹھیک۔ دعاواں دیو گے۔ ہاں، ٹھیک اے۔ ہاں، دعاواں نال۔ اجازت۔ دعاواں نال رنگی بہنا میں۔ اجازت۔ ٹھیک اے۔ اللہ حافظ۔ پریشان نہیں ہونا، ٹھیک۔ شکریہ۔ ایہدی پریشانی کی اے، جیہڑی نیکی کرن دے پئے توں تے ہور کی کیا؟ او سوری، آ لمبر تہانوں دسنا سی۔ ٹھیک۔ ٹھیک ہو گیا؟ ٹھیک۔ او میں سیکرٹ نمبر دتا نا، ہر بندہ تنگ۔ چار پنج دن ہو گئے، کال ہی کیتی، کوئی نمبر ہی بند ہے۔ چلو، چلو۔ تے حالی تائیں آیا نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ کیا حال ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ اللہ دیاں لعنتاں دی مرے، توں تاں میرا نوکر ہے۔ کدے بھائی، کیوں تکلیف کیتی ہے؟ ساڈے ڈھور۔ ہک منٹ، ہک منٹ بھائیو۔ ہن کدے؟ ہاں؟ ہن کدے؟ کدے؟ تیرا 5 لاکھ اگے لیا اے آ ڈھوراں والا۔ میں تہاڈے کول کوئی لیا؟ میں تاں او جیہڑے آئے نا سکیم والے، انہاں نوں دے چھوڑیا۔ میرے گھر تہاڈا پیسہ کوئی نہیں۔ تے بکریاں یا گائیں یا وچھے یا کٹے تہاڈے گھر آونے، میرے گھر تے کوئی نہیں نا آونے۔ سانوں سکیماں دا کوئی پتہ نہیں، سانوں ڈھور دے، ساڈے کول پیسے لے نی۔ سانوں مال چاہیدا۔ میں ہن اپنے چھوڑ کے تے دیواں چولا۔ او گل سن۔ اوئے، میرے گلی نہ پھس۔ اوئے، پیسے۔ اوئے، ہور مارو، ساڈی۔ ہور مارو۔ کھڑے تے مار، ٹنگ پٹو۔ ہور مارو۔ ٹنگ تے مار۔ ایہہ مینوں بڑا مریندا ہے۔ ہور مارو، ہور مارو۔ ایتھے ڈنگ تے مار۔ ہور مارو، ہور مارو، مینوں مریندا ہے۔ چھڈ دے، چھڈ دے، چھڈ دے۔ چھڈ دے یار۔ چھڈ دے یار۔ مردا ہی نہیں۔ او یار، ایہہ بندہ تاں بے ہوش ہو گیا۔ نکل، چلو، چھوڑو، چھڈو پیسے شیسے نوں۔ ماریا، ماریا۔ یا تیرا بیڑا بڈے۔ او جھوٹیا، او تینوں حویلی بہادر شاہ والے قصائی چھلن۔ اوئے اج توں سارے پیسے بھائی ادھروں چھل لے۔ او توں پھٹے تے ٹنگے ہوئے نظر آویں۔ مینوں اج توں چول بنا گیا۔ اج واقعی میں چول بنیا۔ ہاں۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔